رابعہ، گل سنے نا میری۔ ایہہ تیرے کول رہی اے، تاں وی ایویں کردی اے اپنے والی سس؟ کی کردی اے؟ ساڈے دوواں جیاں دی آپس چ بنن ہی نہیں دیندی۔ دو دو روٹیاں کھا جاندی تے بیمار دی بیمار رہندی تے گلاں کیتی رکھدی اے۔ صحیح نہیں کوئی گل کیتی۔ تے ہور کی اے؟ میرا تاں ولے دا سر کھا لیندی اے جی، ولے نال آ شے دے، آ شے۔ میں روٹی دیندی آں، توں روٹی کھا تے بیٹھی ہوندی اے تے چاہ وی پی تے بیٹھی ہوندی۔ تے توں آندا نا جس ویلے اسماعیل، اوہنوں آہندی اے، لے ایہنے تے مینوں شے کونی دتی اے۔ میرے نال وی اوہ کار کیتی کھڑی۔ میں تے ایہدا کوئی حساب ہور ہی لا چھڈنا۔ بس توں اینوں دس بھئی اینوں کس طرح آپاں اگاں پچھاں کر لئیے۔ میں تاں نہیں کسے بہانے نال اینوں تاں گھروں توں ہی پانچ۔ میں تاں اج اینوں دھکیاں نال باہر چا کڈھاں۔ میں تینوں تاں اینا اکی پئی آں۔ دنیا ایویں گلاں کرسی، کوئی ایسا بہانہ بنا بھئی جیہدے نال ایہہ آپے ہی باہر آ جائے۔ ایہنے آپے کونی جانا۔ نی نادیہ، نی نادیہ، بچہ آ جا، بھکھ لگی کھڑی، بھکھاں نال ہی مار گھتا نے، ٹکر دی گراہی دے چا۔ سدی جاندی اے تینوں، اس لئی میں سندی پئی آوازاں۔ میں اوہدی سندی پئی آں، کس تے اوہنے تے ایویں ہی بولدیاں رہنا ہیگا۔ با ہن ایہہ روگ لگ چکی اے زندگی نوں، تاں آ جا ہن مٹا لئیے کسے طرح، آ جا۔ آ جا، آ جا، میں تینوں اگے وی آکھاں نے نا، اج میں کوئی حساب لا تے یا چپ کر جاسی یا مڑ گھروں بھج جاسی۔ آ جاؤ جے آ گئیاں نے تاں، اگاں آ جاؤ۔ اجے مرچاں ہی توڑدیاں پھردیاں نے۔ کی سر تے بانہہ رکھی ہوئی اے؟ بھکھ لگی کھڑی اے، تسی کی ہائے، ہائے، ہلے ہن تاں تینوں میں ناشتہ کرایا، تے تینوں منٹاں چ مڑ بھکھ لگ گئی اے۔ کون خدا دا؟ تاں نہیں پکا دیندیاں نے تاں۔ اسی تینوں مگروں لاہون نوں پھرنے آں، توں سانوں لاہون نوں پھرنی۔ کوئی ایہہ گل کر۔ مرچاں توں جان تے ایہہ جانے، میں تاں جاندی پئی۔ کیہڑا گھر آ جاوے، اوہنوں اگ وکھا ہی لیندی مائی۔ اماں سنا۔ ہاں اماں۔ میں ولے تے بیٹھی ہاں، تیری سوانی نادیہ جیہڑی ہے نا، اوہ ٹکر ٹکر نہیں پچھدی۔ اگے ادھوں رس کے ادھے آئی آں، تے ہن ادھوں رس کے کیہڑے پاسے جاواں، مینوں دسو۔ اماں، اک تیرا وی کیہڑا نے بڑا رولا ہے۔ ساڈا تاں توں وی سانوں میرا خیال وسن نہیں دیوں ہے۔ کی کراں میں ایتھے؟ مینوں وی مڑ روٹی توں بھجا سیندی۔ ہن میں کدھر جاواں، مینوں دسو۔ تینوں ادھے چھڈ آنا میں۔ چھڈ آ۔ ہاں، تیرا ایہدا گزارا نہیں ہونا۔ بھائی اسماعیل آندا نا نکا۔ ہاں۔ اوہدے نال میں گھلنا تینوں، اوہ تینوں چھڈ آسی دا۔ ٹھیک ہے۔ کیہڑا تیرا نکا لاڈڑا انجن سور، ہاں۔ اوہنوں کدی نہیں نال لے تے بیٹھی ہیں توں۔ اوہ ہر ویلے کمینیاں ہی کردا پھردا ہوندا ہے۔ میری ایہہ گل سن، اماں بیٹھی ہے، نیدی نہ بولی، آئی سمجھ؟ اسی مرچاں توڑدیاں پیاں سے تے اوہنوں گلاں کردی رہی تے میں آکھاں بھئی توں ہن گل مکائی کھلوتے نہیں کیتا، ایہدے ولے گھلساں، اسی اوہدے اماں نوں گھلنے آں۔ چل آپاں ہنے جا کے رولا نبیڑ لینے آں۔ اوہنے ایدے ہن نہیں لیاونا ای۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہور بہو کی حال؟ آ گیا اسماعیل۔ ٹھیک ہے بچہ۔ کی حال بھائی؟ ہاں، کی رولا پائی بیٹھے جے؟ رولا یار کوئی نہیں، اماں کیہڑی ہے، ہر ویلے دوں تائی کھڑی ہے۔ بھائی، گل ایہہ سدھی تے صاف۔ ہاں جی۔ میرے نکے نکے آلے بال۔ ہاں جی۔ سمجھ لگی کوئی نہیں لگی؟ لگی ہے۔ میں بھائی مائی نوں کوئی نہیں لجانا۔ توں وڈا ہے، تیرا فرض بندا اینوں سنبھال تے بھاویں نہ سنبھال، نہیں جیہڑا اوہ اپنا نکا بھرا ہے، کاں انجن، ہاں۔ اوہنوں آکھے یار سنبھال کے بہوے۔ اوہدے کول سنبھال تے بہوے، اوہ جو اجے کوارا بیٹھا ہے۔ ساڈے گھر خراب کردی پئی، اوہ تے کردا آندا، تے کردا حرکتاں گندیاں گندیاں، تے گھروں کیہڑے گلاں توں کڈھنے، ایسے گلاں توں کڈھنے آ۔ لیکن مائی دی گل عقل چ نہیں آندی۔ نہیں آندی پئی۔ تے بھائی، ایہہ ہن توں کر لے، میں مائی نوں کوئی نہیں جانے، میرے چٹے ہتھ کھڑے نے، میرا بھرا توں جان تے مائی جانے تے تیرا نکا بھرا جانے، میں ویہلا تے گھر بار والا۔ میرے نال کوئی کسے the connection کوئی نہیں۔ یار، میں وی گھر بار والا، کوئی میرا نال کنکشن ہیگا ہے؟ بھائی، اوہ فیر مائی نوں آکھ، یا جیہڑا منٹ پچھوں رولا پاندی آپس وچ ساڈے بال رلاؤ ہوئے۔ ایہہ جیہڑا پتر نکا ہے، نکھٹو اوہ ہیگا، اینوں کول لے کے کیوں نہیں بہندا؟ لوکاں دے گھراں وچ پھردا تے راندا پواندا وا۔ ہاں، بھرجائی جاندا آ، تے اوہدے نال تسی کرو، میرے تے اوہ انجن نوں باہر نہ کدھروں، اوہنوں سد نا۔ چلو کر لینے، سد لینا، کرنا میں پتہ ہوندا۔ سارا دن پریشان۔ السلام علیکم بھاؤ جی۔ وعلیکم السلام۔ آ گیا نکھٹو آ۔ مسئلہ ایہہ، مینوں بھائی اسماعیل نے گھلیا۔ ہاں۔ اوہ گھرے رولا پیا کھڑا مائی دا تے میرے بھرجائیاں دا، بھئی ایہہ کی چاہندے نے ساڈے نال، سانوں کی کرو نے؟ آ ماں بیٹھی ہے، لے لے نوں تے جدے دل کردا نکل جا۔ چلو میں سنبھال لیساں۔ ہاں۔ بہو آپے سنبھال لیسی، آپے سنبھال لیسی۔ چلیے یار، بندے کائے بیٹھا، بولو ہو آئیے۔ ہاں۔ ہیلو۔ سنی آئی۔ اسی جاندے پئے۔ بھرجائی بیگم، میں جاندے سی چلے آں تے شام تک آ جاسے تے جیویں کہندے نال کرنا جی، آکھدے سی کہ مائی نوں بھائی لئی جاویں۔ ساڈے ہتھ کھڑے نیں، توں جان۔ میں جانا تے مائی جانے، میں اج بھرجائیاں نال آ جا، اللہ دے سپرد۔ تسی، ہاں، مائی توں دس بھئی کی ایہناں دا رولا تیرے نال پیا روز دا؟ بچہ توں ہوویں چنگا۔ ہاں۔ مینوں دھکے کیوں دیوݨ آئے؟ اوئے اماں، آپاں ہن ایہناں نوں کم کر تے وکھاسے، مینوں آہندے نکما، کالے منہ والا بے غیرتا کتا۔ ایہہ میریاں بھرجائیاں ہوندیاں ایڈیاں چنگیاں۔ ایہہ تاں آپ تیرے جیہڑے کوئی دو آنے پئے نیں، اوہناں تے بے ایمان نیں، تاں لڑو لڑو کردیاں نیں، کوئی توں کوئی شے تے ایہناں نوں دیندی نہیں اے۔ تینوں آکھیا بھئی یا تاں میری شادی چا کر، جے نہیں توں شادی کرنی تے فیر ایہہ میری بھرجائیاں کول جو اک اک بھین بیٹھی، ایڈی ایڈی سوہنیاں بیٹھیاں، تے میں مریا مکا پھرنا، میں ایہناں کول پچھنا۔ ایسے گلوں بچہ رکھی بیٹھی آں پیسے۔ اچھا۔ ہاں۔ بھئی ایہناں نوں دینے نہیں، نہیں دوویں میریاں بھرجائیاں لوسدیاں پھرن پیسے تیرے، پر میں تیرا چھوٹا پتر ہاں، میں ایہناں نوں آکھنا، مینوں آہدا کوئی بھین دا رشتہ لے، مینوں ویاہون چا، آہدے نال برابر چا کرن میرے بھراواں دے نال، تے فیر ایہہ چھٹیاں ڈھکے تے تیرے کیہڑے دو آنے تیرے کول ہن، توں نپی رکھ۔ شکل رشتے لون والی تیری اے۔ تسی ایہہ دسو، میری ماں نال آ ہیٹھ کھڑکا۔ چلو میں تہاڈا نکا دیور، جے تسی ہوندیاں ایڈیاں سیانیاں یا ایڈیاں چنگیاں نہ، تے تسی کوئی میرے نال کوئی دل لگی والیاں گلاں کردے جے، نہ کوئی محبت کردے جے۔ گلاں۔ توں میری بھین دا رشتہ۔ مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل اعجاز کامیڈی ٹی وی کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں تاکہ آنے والی نئی ویڈیوز کا نوٹیفکیشن آپ کو سب سے پہلے ملتا رہے۔ ہم آپ کی محبتوں کے بے حد مشکور ہیں۔